افیشل اج قسمت دے نال میرے کولوں میرے استاد محترم جناب قاری شبیر سلطان رحمت اللہ علیہ جیڑے کہ شاگرد خاص ہیں خان محمد کمتر پپلا والے دے شاگرد خاص میرے یعنی استاد محترم دے استاد محترم خان محمد کمتر صاحب انہاں دے میں سمجھو پوترے شاگرد اج قدرتی میرے کو موجود ہیں میں چاہتا ہوں بھئی یہ جڑے لمحے انہاں کو میں سمیٹ گھنا تے تواڈے تک بھی پہنچاواں جیڑی شے میرے کو موجود ہے یا میرے دہلیز تک تواڈی تک پہنچاون واسطے جڑے منشور دے ذہن دے مطابق میری گال ہے وہ یہ بھی ماشاءاللہ نعت دے حوالے نال میں تعارف بھی کروینا یہ استاد شبیر صاحب دے 3 شاگرد بیٹھن پلس میرے سمیت تعارف ہے بھئی سیم محمد ثناء اللہ کمتر صاحب آف جلو والی حافظ محمد شریف رحمت اللہ علیہ آکھنا نہیں چاہیے اللہ کو سلامت رکھے تے بارک رحمت ہوئے دامت برکاتہم العالیہ تے جو لبھے کھا لیا تے اے بیٹھے وے قیوم لشاری بڑی صورت پیاری اے میں انہاں کو ریکویسٹ کرے ساں بھئی پہلے جڑے نا کوئی کلام سنواؤ چا بابرکت تے توحیدی کلام ہوئے تے ماشاءاللہ انہاں دی جڑی پسند ہے وہ ہے بھئی ہر شے دا مالک اللہ شاہ رگ دے ڈھیر سواللہ وہ جڑا کلام میں سنواونا چاہتے ہیں الحمدللہ اللہ دا فضل کریم دا فضل کریم دا ترس جو کلام بندہ نا چیز دا لکھا ہوئے تے میں انہاں کو ریکویسٹ کرے ساں تے رات دے پہر دے وچ اپنی مسور کن آواز دے نال خالق دی حمد و ثنا بیان کریں جی بے ماشاءاللہ ہر شے دا مالک اللہ ہر شے دا مالک اللہ ہر شے دا مالک اللہ جڑا ہے کائنات وچ کلا شاہ رگ تو ڈھیر سواللہ او بے نیاز او بے نیاز ہر شے دا مالک اللہ ہر شے دا مالک اللہ شاہ رگ تو ڈھیر سواللہ جڑا ہے کائنات وچ کلا او بے نیاز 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 مالک اللہ شاہ رگ تو ڈھیر سواللہ جڑا ہے کائنات وچ کلا او بے نیاز او بے نیاز او بے نیاز او بے نیاز مالک اللہ جڑا ہے کائنات وچ کلا شاہ رگ تو ڈھیر سواللہ او بے نیاز او بے نیاز یا رب مالک اللہ ہر شے تیرے کرم کا جڑا ہے کائنات وچ کلا او بے نیاز بندہ کو ناز ہے کہ تو بندہ نواز ہے او بے نیاز پیا در اپنے سجواوے پیا در اپنے سجواوے جڑا آوے
آوے درجے پاوے پیا در اپنے سدواوے جڑا آوے درجے پاوے کوئی آوے یا نہ آوے او بے نیازے او بے نیازے ہر شیدا مالک اللہ شاہ رگ تو ڈھیر سواللہ جڑا ہے کائنات وچ کلا او بے نیازے او بے نیازے تیری زندگی دینی فرضی تیری زندگی دینی فرضی تیری زندگی دینی فرضی تو کا